کیوں اج دا ول نوں دسیا؟ اولاد دا کعبہ گھر اچ نہ، کیوں حج دا ول نوں دسیا؟ تے پتہ نہیں مٹھے لک آلیو کس حساب نال وصول سطر کرنی ہے تساں۔ سروں ننگی دھی نوں چادر دے، کیوں کج دا ول نوں دسیا؟ سروں ننگی دھی نوں چادر دے، او کیوں کج دا ول نوں دسیا؟ جے پگ دی عزت سکھا نہیں سکیا، کوئی چج دا ول نوں دسیا۔ تے جٹیانہ صاحب، مالک تہانوں ہور اچھا لکھن دی توفیق دیوے۔ سوہنیاں سطراں لکھ لیندے ہو تے میں توقع وی کردا میں جیہڑا سوہنا لکھ لیندے نے، او سوہنا سن وی لیندے۔ نعمان جلڑ صاحب، شدائی صاحب، کہ کیڈے بھرم آئے کچیاں ویہڑیاں دے، جداں چرخے پونیاں رہیاں۔ کیڈے بھرم آئے کچیاں ویہڑیاں دے، او جدوں چرخے پونیاں رہیاں۔ رہ قائم رواج پرانیاں دے، سکاں دل اچ دونیاں رہیاں۔ تے رہی چھک سک ٹبر تے سانجھ دیاں، بیڑی مڈھاں تائیں جھونیاں رہیاں۔ مٹھے لک آلیو، پانی کدن خراب آئے گھڑیاں تے، جداں مٹی دیاں چھونیاں رہیاں۔ جٹیانہ صاحب، گئیاں کھلر دروگڑاں سنگت دیاں، بھج مٹی دیاں چاٹیاں گئیاں۔ چھنے تھال کندورے پوہنیاں دے، کدے وگ پھل باٹیاں گئیاں۔ تے سوکے خلق دے پیار تے توت سکا لے، چھاؤں ڈھلدیاں گھاٹیاں گئیاں۔ بھٹی صاحب، چھاؤں ڈھلدیاں گھاٹیاں گئیاں۔ آئے غرضاں سانول بندیاں نوں، انج چمبڑ لماٹیاں گئیاں۔ نہیں، گل او نہیں مدنی دسنی۔ گل ہن میں، شدائی صاحب تشریف رکھدے نے، جٹیانہ صاحب، پڑیار صاحب، گل دوئی دسواں تے بڑی محبت نال عرض کروں جی۔ کردار دے سانول بونیاں نوں دستاراں جچنا کیوں ہے؟ سانول کردار دے بونیاں نوں دستاراں جچنا کیوں ہے؟ تھوڑے ظرف دے مالک بندیاں نوں ڈھئی عزتاں پچنا کیوں ہے؟ جٹیانہ صاحب، جدوں فصلاں واڑ اجاڑن لگ پئی، رن دے بھرم وی بچنا کیوں ہے؟ رن دے بھرم وی بچنا کیوں ہے؟ جے توئیں مرشد پیسیاں نال منینا ہے، مڑ بلھیاں نچنا کیوں ہے؟ بہت مہربانی، میں نوکر ساں۔ کردار دے سانول بونیاں نوں دستاراں جچنا کیوں ہے؟ تھوڑے ظرف دے مالک بندیاں نوں ڈھئی عزتاں پچنا کیوں ہے؟ تے جداں فصلاں واڑ اجاڑن لگ پئے، رن دے بھرم وی بچنا کیوں ہے؟ رن دے بھرم وی بچنا کیوں ہے؟ بھٹی صاحب، تے توئیں مرشد پیسیاں نال منینا ہے، مڑ بلھیاں نچنا کیوں ہے؟ ہک شعر، خوشامد کرن والے تے خدا دی لعنت ہوندی، تے جیہڑا ایڈی بابرکت رات وچ کسے دی خوشامد پڑیار صاحب کرے، اس تے تاں بد ہور بے شمار ہوندی ہے۔ جی، رائے شعیب احمد کلیار صاحب، جس تے جٹیانہ صاحب دی پسندیدگی دی مہر ہے، تے جدن دا او انہاں آکھیا نا بس سن پسند ہے، او جٹیانہ صاحب انجے مڑ سن وی پسند ہے۔ اسی سمجھ لیا بئی کوئی بڑا شعر ہے، جن جعفر انجم جٹیانے وی آکھیا بئی شعر تہاڈا چنگا ہے۔ آؤ جی کلیار صاحب، بسم اللہ۔ اجازت ہووے تے جناب دی نذر وی کریے۔ ادھوال، اے ساڈے علاقے دا ہی لفظ ہے۔ ادھوال والا بنا حاجی صاحب ہوندا جیہڑا ادھ وچ ہوندا، جیہڑا قلعہ ونڈنا ہووے نا، وگھا ایدے تے وگھا ایدے، جیہڑا وچکار راہی صاحب بنا ہوندا نا، اوہنوں ادھوال والا بنا سدے۔ مظہر فخر صاحب، ادھوال دی سیں دا رکھ ہاسے، وکھ ونڈ دی چھاں تے ہٹ گئے۔ ادھوال دی سیں دا رکھ ہاسے، وکھ ونڈ دی چھاں تے ہٹ گئے۔ آ جیویں سانول سر مزدوراں دے، بھاری پنڈ دی چھاں تے ہٹ گئے۔ حاجی صاحب، کئی مرزے غلط وسا کر کے، ہاں، جیویں جنڈ دی چھاں تے ہٹ گئے۔ راضی، ایہدے چ اک اشارہ او وی ویکھنا ہے۔ جیویں جنڈ دی چھاں تے ہٹ گئے، نسو پرت کے تکیا کئی کملے، اوہدی کنڈ دی چھاں تے ہٹ گئے۔ اک آصف راز صاحب، اک غزل دے دو شعر صرف اور صرف جناب واسطے۔